دے نال نوازیا ہے، نام عطا کیتے نا. ہر نبی نو اللہ نے ایک ایک نام دیتا ہے، اور نام کوئی نہیں. جی اگر نام ہے بھی صحیح سے مشہور نہیں ہے. حضرت آدم علیہ السلام، ابراہیم حضرت نوح دے نال، حضرت موسیٰ دے نال، حضرت ابراہیم دے نال، حضرت عیسیٰ دے نال. غرض کہ میں تفصیل وال نہیں جانا چاہنا. ہر نبی ایک ایک نام دے نال مشہور ہے. پر جدو باری تیری تے میرے سونے محبوب دی آئی، بدر الدجا دی آئی، شمس الضحیٰ دی آئی، صدر العلا دی آئی، نور الہدا دی آئی، کہف البرا دی آئی، محبوب مصطفیٰ دی آئی، شمس الضحیٰ دی آئی. اس ویلے اللہ سنا دے او میرے نبی دے امتیو، اج توڑی تسی نبی دی ذات دے متعلق فیصلہ نہیں کیتا. اج مسلمان لڑتا پھردا ہے، کوئی آدھا محبوب اچھا بہت ہے، یعنی اتنا بڑھایا جو خدا دے نال ملائے، اور کوئی معاذ اللہ محبوب نو گھٹائی کھلوتا ہے. کوئی اج تھوڑی مسلمان پیا لڑ دے. اللہ سونا فرماتا ہے جس ویلے تو تے میں لڑنے آ، اللہ دا او مسلمانوں میں تو تانوں نبی کیو جی عطا کیتا ہے. نبی دی ذات تے بڑی اچھی ہے، اے دے ناواں دا وی کمائے دے ناواں دے نال وی کسے دی مثال نہیں ہے. میں کیا سونا اللہ کی میں اللہ سونا فرماتا ہے کون ہے سونا؟ محمد بھی محمد، احمد بھی محمد، حامد بھی محمد، قاسم بھی محمد، محمود بھی محمد، عاقب بھی محمد، فاتح بھی محمد، شاہد بھی محمد، حاشر بھی محمد، رشید بھی محمد، بشیر بھی محمد، نذیر بھی محمد، داعی محمد، شافع محمد، ہادی محمد، مہدی محمد، منجی محمد، ناہ محمد، رسول محمد، نبی محمد، امی محمد، تہامی محمد، ہاشمی محمد، ابتہی محمد، حریص علیکم بالمؤمنین محمد، مجتبہ محمد، مصطفیٰ محمد، مرتضی محمد، اعلیٰ محمد، اولا محمد، ولی محمد، مدثر محمد، مصباح محمد، عامر محمد، حجازی محمد، مصری محمد، قرشی محمد، نزاری محمد، نبی توبت محمد، حافظ محمد، کامل محمد، اکمل محمد، صادق محمد، اصدق محمد، طیب محمد، اطیب محمد، طاہر محمد، اطہر محمد، اعلیٰ محمد، افضل محمد، احسن محمد، اجمل محمد، خاتم الانبیاء محمد، عبداللہ محمد، کلیم اللہ محمد، حبیب اللہ محمد، صفی اللہ محمد، نجی اللہ محمد، سراج منیر. جدو دیکھے معمول نامہ دے اندر